یا اللہ جیڑا اچھی بولے او دا عمرے دا ٹکٹ لوائی پر کسے قرآندازی چلوا چھلی اور غریب نو پیسے پلیوں نہ خرچے پہنے دے اتنی مہربانی کرم کر چھڑی یا کسے پیار کرنے والا آکے چالی یار میرا دل کرنا میں تنوں عمرہ کراما یا اللہ جیڑا بھی اچھی پیار نہ بولے کہ جیڑا ہولی بولے کلی انہوں بھی پر انہوں تھوڑے جو چکر لو حالوہ اس واسے آپ کدیاں غریباں دے محلے یا رسول اللہ کدیاں غریباں دے محلے یا رسول اللہ کدیاں کدیاں غریباں دے محلے یا رسول اللہ بڑی مدیتا نملنے یا رسول اللہ کدیا میرے تارے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر اما حلیم میائیاں ایک کو گل کر دی اب پہلے تو صرف تو انہوں نے پیار نہ جگانا سی ایک کوئی گل کر دی بالکل قبلہ شاہ صاحب نے فرمایا بندیاں نو نہ زیادہ دیر نہیں بٹھانا انہاں نو جویں کلیاں کھلدیاں کلی ادھر نو کھلدیاں کدے باہر دے اندر جاؤ نا کلی دا پاسا ہوندا کدے نہیں ہوندا چٹکدی ایسا کھلدی رہندی ہے انہی تو انشاءاللہ سرکار دے